وسلم لا يؤمن أحدكم حتى أكون أحب إليه من والده وولده والناس أجمعين صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمین۔ آدمی کا جسم کیا ہے جس پہ شیدا ہے جہاں، ایک مٹی کی عمارت ایک مٹی کا نشان، خون کا گارا بنایا اینٹ جس میں ہڈیاں، چند سانسوں پر کھڑا ہے یہ خیالی آسماں، موت کی پرزور آندھی آ کے جب ٹکرائے گی یہ عمارت ٹوٹ کر پھر خاک میں مل جائے گی۔ یا ربی صلی وسلم دائما ابدا علی حبیبک خیر الخلق کلہم۔ با آواز بلند اصلی درود شریف پڑھو نماز والا، بلندہ میں نہ ہوں اچھی آواز نہ ذرا تھوڑا جا بلند کر لیں گے۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ حضرات گرامی، حضرت مولانا لیاقت علی صاحب طارق دائم درسہ جامعہ ابی بکر کافی عرصے تو چلے آ رہا اور قیامت تک چلتا رہے گا، کہو انشاءاللہ۔ مخالفین دشمن چاہے کلا بازیاں لاندے لاندے براستہ فیڈر اور کسی دریاواں جا وڑن، دنیا دی کوئی طاقت دینی اداریاں نو مٹا نہیں سکتی، کیونکہ قرآن دی ذمہ داری اللہ نے لئیے تے جہاد دی ذمہ داری سونے مصطفیٰ نے لئیے۔ اچھی ذرا کہہ دیو سبحان اللہ۔ جڑی شے دی ذمہ داری خدا نے لے لئی، دنیا دی کوئی طاقت انہوں ختم نہیں کر سکتی۔ جڑی شے دی ذمہ داری مصطفیٰ نے لے لئی صلی اللہ علیہ وسلم، کائنات دی کوئی طاقت انہوں ختم نہیں کر سکتی۔ دینی ادارے بھی ہمیشہ رہن گے، قاری ہمیشہ رہن گے، حافظ ہمیشہ رہن گے، طلباء اکرام ہمیشہ رہن گے، اور انشاءاللہ العزیز چند دنوں تو بعد حالات بدل کے اسلام دا آئین تے قرآن دا قانون بھی قیامت تک باقی رہے گا، کہو انشاءاللہ۔ وقت اتنا زیادہ ہو گیا کہ مینوں آپ نیند آ رہی ہے، تواڈے تے مینوں کی اعتراض ہو سکدا، اور چھوٹا جہا جلسہ سی 11 بجے مک جاندہ تے بڑا چنگا سی، لیکن وہ چلدا چلدا لمبا کام ہوندا 12:30 بج گئے نے۔ دعا کرو اللہ تعالیٰ 10-15 منٹ مینوں بھی بیان کرنے دی توفیق عطا فرماوے، اچھی ذرا کہہ دیو آمین۔ بیمار آدمی، کمزور آدمی، ضعیف آدمی اتنا لمبا عرصہ نہیں رہ سکتے۔ اسے دوپہر ویلے بھی جلسہ کر کے آئے ہیں، وہ بھی بہت بڑی کانفرنس سی، انہاں وچوں اکثر ساتھی میرے خیال اتھوں ہی آئے ہونے ہیں۔ دعا کرو پروردگار عالم سانو قرآن پاک سننے دا ذوق و شوق دے نال اللہ توفیق عطا فرماوے، کہہ دیو آمین۔ حضرات گرامی، روشن خیالی دا زمانہ، مشرف پرویز ساڈا صدر ہے، اسی دی مخالفت نہیں کردے، اینی گل ضرور کہاں گے، پرام نہ صدارتا کری جاؤ، اسی رعایا ہیں اس ویلے تسی حکمران ہو، ساڈا مقابلہ جچدا بھی نہیں، اصل مقابلہ ساڈا ہندوستان دے نال ہے، بے ایماناں دے نال ہے، صدر بش دے نال ہے، امریکہ دے نال ہے۔ بس او گل کہو جڑی چنگی لگدی ہے، اسلام دے مطابق ہوے، قرآن دے مطابق ہوے۔ انہاں کہنے جی روشن خیالی، چلو روشن خیالی تو ہوئی تے ہن روشن خیالی چلدی چلدی کتے روشن دان ہی نہ بن جائے، پورے روشن دان، پورا روشن دان نہ بن جاوے، روشن خیالی۔ حضرات گرامی، لوکاں نو مفہوم غلط سمجھ آیا، لوگ
کہندے روشن خیالی جڑی امریکہ چو آئیے انہوں کہندے روشن خیالی، اور جڑی یورپ جو آئیے انہوں کہندے روشن خیالی، اور اسی کہنے روشنی آئی مدینے وچوں، روشنی آئی مکے وچوں، جڑی شے مکیوں آئیے وہ روشن ہے، جڑی شے مدینیوں آئیے وہ روشن ہے، جڑی صحابہ کرام نے پیش کیتی وہ روشن ہے، جڑی اولیاء اللہ نے پیش کیتی وہ روشن ہے، جڑی حدیث نے پیش کیتی وہ روشن ہے، اور جڑی مصطفیٰ دے قرآن نے پیش کیتی وہ شے روشن ہے۔ ایک آوی روشن خیالی ہے، اسی تو بڑا منع کیتا بھی نہ تسی بناؤ ویڈیو، لیکن نہیں ہٹے بہرحال ساڈا کام بیان کرنا بھی یہ کام جائز نہیں۔ ہن مولوی دی فوٹو لیندے ہیں، پھر اگے روشن خیالی آ جاندی، دلہن دی فوٹو لیندے ویڈیو بنا دی دلہن دی، تے او بیچاری ہجے نکاح نکو قبول ایجاب کر کے ہجے بیٹھی ہوندی ہے، اتروں او ویڈیو والا آ جاندا ہے، اور جدن نکاح ہوا ہوندا انہوں شکل بعد چ نظر آندی ہے، فوٹو لین والے پہلے ہی آندی ہے، پہلے وہ حق بن گیا اج کل، انہوں کہندے روشن خیالی۔ ہاں تے جدن شادی ہوئی ہے اودی باری پھر آئے گی، اور جڑا ویسے ہی آ گیا السلام علیکم یہ پہلے نمبر ہے، تے پھر نال روشن خیالی چ یہ بھی یہ گفتگو بھی کرن لگ پے کہ آپ ذرا تھوڑا سا مسکرائیں تو صحیح، یہ تیری ماں لگتی ہے، آپ جناب تھوڑا سا مسکرائیں تو صحیح، وہ بیچاری پھر پتہ نہیں مسکران دی روشن خیالی جو ہوئی۔ رات گرامی یہ سارے کم شیطانی کم نے، اللہ تبارک و تعالی سانو اپنی بچیاں دی شادی اوویں کرن دی توفیق عطا فرماوے جویں سادگی دے نال مصطفیٰ نے بی بی فاطمہ دی شادی کی، کہہ دیو رضی اللہ تعالی عنہ، اوویں اللہ میاں شادی کرن دی توفیق عطا فرماوے جویں سادگی دے نال صدیق اکبر رضی اللہ تعالی عنہ نے میری اماں تیری اماں سارے مومنین دی ماں دی شادی کیتی سی۔ حضرات گرامی اسلام دے اندر تشدد دا تے سوال ہی پیدا نہیں ہوندا، لیکن اسلام والیاں تے تشدد ہمیشہ ہر دور دے اندر رہا۔ میرے پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم دا کلمہ پڑھنے والے انہوں شکنجیاں دے اندر جناب دی کسیا گیا، لیکن پھر بھی اسلام نہ چھڑیا، پھر بھی دین نہ چھڑیا۔ ایک کیڑی مائی ہے جس ضعیفہ دے برچھی ماری ابو جہل بے ایمان نے، اس ضعیفہ مائی دا حضرات گرامی قصور کی سی، اے مائی کہندی سی لا الہ الا اللہ، اونچی کہو لا الہ الا اللہ محمد الرسول اللہ۔ حضرات گرامی کلمہ بڑا پیارا ہے اور بڑا پرانا ہے کلمہ، باب آدم تو شروع ہوندا پیا، باب آدم تو لے کے نبی اکرم صلی اللہ علیہ وسلم کے زمانے تک ایک کلمہ اے دی شان اے دی عظمتاں دا تذکرہ ہوندا رہیا، اے دیاں عظمتاں دا تذکرہ ہوندا رہیا۔ مولوی صاحب کے سپیکر دی چجدہ لیا، تو دا باذوق آدمی ہے، باب نوح علیہ السلام دے زمانے دا سپیکر ہے۔ حضرات گرامی توجہ ذرا کر، میں تیری خدمت عالیہ دے اندر بیان پیا، وہ بھی کدے بیڑے چ تریا پھردا نظر آ گیا۔ توجہ ذرا کرو، میرے پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم دیکھو کنا تشدد، صحابہ کرام دے صبر دے ایک دو واقعات بیان کر کے میں اپنی تقریر ختم کردا۔ ایک ہی یہ روشن خیالی ہے، ایک اور روشن خیالی ہے، ایک اور روشن خیالی ہے۔ مشرف پرویز دی گلاں سن کے بھی روشن خیالی ہونی چاہیے۔ ایک ملک دے اندر ایک مائی نے خطبہ بھی دیتا، جمعے دا تے جماعت بھی کرائی۔ اے بی بی سی لندن تو نشر ہو رہی ہیں خبریں۔ ایک بندہ کہندا کتنے ختم ہو گئی، اچھا بھی پھر کس ویلے انشاءاللہ تہاڈی بڑی مہربانی تشریف لے کے آئے، جدو پھر کتے حالات درست ہوئے ٹھیک ہوئے۔ اے بی بی کتوں بول دی ہے؟ چڑھ جائے یار۔
کیا چل رہا جی ادھر چلو آئے مینو فڑا دے نہ خراب کرے نا بچ چل پیا اور میرے منہ تو نہیں لگے ہوں چلے گا انشاءاللہ ٹھیک درشی پڑھ لو چلے گا اللہم صلی اللہ ذرا آواز بلند کر دے اللہم صلی اللہ سیدنا مولانا محمد وعلا علی سیدنا مولانا محمد وبارک وسلم صلی اللہ میں کلے بڑی ہے نا تسی نال پڑھو اللہم صلی اللہ سیدنا و مولانا محمد وعلا علی سیدنا مولانا محمد وبارک وسلم وصلی علیہ ایک قصور کی سی ایو قصور کے کلمہ کیوں مائی پڑھ دی پہ یہ لا الہ الا اللہ اور ادھا ایک بچہ سی لڑکا حضرت ام عمار حضرت یاسر رضی اللہ تعالیٰ عنہ عمار ابن یاسر ادھا ہی بچہ سی حضرت گرامی نبی علیہ السلام دا کلمہ پڑھیا امیہ نے کولیاں دے اتے لٹا دیتا سینے تے پتھر رکھ دیتا کھن لگا کلمہ چھڑ دیو تے اے صحابی کہنے لگا رب کعبہ دی قسم پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم نال یاری لگی ہے سوال ہی پیدا نہیں ہوندا کہ میں کلمہ چھڑ دیواں اس واسطے کہ سانو ساڈے قرآن نے دسیا عرش والے نے دسیا کہ سجنا دے دروازیاں اتے اے پکیاں لاویں چوکاں نمے نمے نا یار بناویں اے وانگ کمینے لوکاں میں روشن خیالی دی بنا نال گل کری جاواں ایک قدیم خیالی ہے جناب آدم علیہ السلام تو لے کے ہون تک تشدد ہوندا آیا ہے قدیم خیالی ہے اور برداشت کرنے والے برداشت کرتے آئے حضرات گرامی اسلام دی روشن خیالی ہے اسی شیطان دی روشن خیالی نو نہیں مندے اسی جدوں بھی مننا گے قرآن دی روشن خیالی نو مننا گے قرآن کہندا کہ بی بی نو پردے دے اندر ہونا چاہیے ہے اور روشن خیالی کہندی ہے کہ پردہ تم اپنے پاس رکھو ہمیں پردے کی کوئی ضرورت نہیں بی بی کو کسی نکر کے اندر ہونا چاہیے کہ استغفر اللہ اخباراں پڑھیاں پئیاں اللہ تبارک و تعالی معافیاں عطا فرماوے اونچی آکھو آمین اور اسلام کہندا ہے کہ سر تے برقع ہونا چاہیے ہے روشن خیالی کہندی ہے کہ برقع اپنے کول رکھو سانو برقعے دی کوئی ضرورت نہیں اللہ تے گرامی حیا والی تیاں حیا والی بہناں میں انگلینڈ دے اندر خطاب کر رہے سی ایک مرتبہ میری تقریر سنن واسطے 30 بچیاں آئیاں اسلامی برقعے دے اندر سبحان اللہ اس انگلینڈ دے اندر جتھے اتنا زیادہ اتنی بے پردگی ہے کہ اللہ پناہ دے وے لیکن کلمہ پڑھنے والیاں بچیاں قرآن پڑھنے والیاں بچیاں دین اسلام پڑھنے والیاں بچیاں برقعے دے اندر ملبوس بہت ہی لوگوں نے پروردگار عالم دا علماء اکرام نے شکریہ ادا کیتا کہ روشن خیالی دا تصور چاہے پاکستان دے اندر جداں دا بھی ہوئے ایو بچیاں اور یہی اسلام کلمہ پڑھنے والے جدوں باہرلے ملکاں دے اندر جاندے نے انج پتہ لگدا جویں عائشہ دیاں بچیاں آندیاں پئیاں حضرت عائشہ صدیقہ دیاں بچیاں آندیاں پئیاں نے جناب فاطمہ الزہرا دیاں بچیاں آندیاں پئیاں نے ایک بی بی نے جماعت کرائی میں اخبار دے اندر پڑھیا میرے کول موجود ہے اخبار خطبہ بھی دیتا مجمع بھی کافی ہو گیا ایک بندہ کہنے لگا مولوی تواڈے بجائے اگر مائیاں یہ کام کرن لگ پن کہ مجمع بڑے ہویا کرن گے مسجداں ساریاں بھر سکدیاں نے اندر باہر میں کہ لعنت ہوے اس قسم دے تصور تے اے تصورات اسلام دے اندر برداشت نہیں اسی اپنی جاناں قربان کر دیواں گے لیکن اس حیا نو برقرار رکھاں گے جڑا حیا مدینیوں آیا سبحان اللہ جڑا حیا مدینیوں چل کے آیا جڑیاں غیرتاں مکیوں چل کے آئیاں اسی جناب علی انہوں کدے بھی پامال نہیں ہون دیواں گے لیکن جناب تشدد کرنے والے تشدد کر دے نہیں تو ایک بندے نے مینوں پرچی دے دیتی آکھن لگے عبید الرحمان ضیا نیت کداں بننی ہوئے گی میں کہ شاید بی بی نے کیا ہوئے منہ طرف واشنگٹن شریف دے اللہ اکبر تے جے اس آکھیا ہوئے گا منہ طرف کعبے شریف دے تے پچھلیاں ضرور کیا ہوئے گا منہ طرف اس بی بی شریف دے
اللہ تعالیٰ اس قسم کی روشن خیالی تو بچن کی توفیق دے. آمین کہندے جاؤ. تشدد دا مقابلہ کرنا، ظلم و ستم دا مقابلہ کرنا، اے ساڈے دین تے اسلام دا جز ہے. حضرت عمار ابن یاسر رضی اللہ تعالیٰ عنہ کولیاں تے لمے پے نے. اللہ دے پیارے پیغمبر دا خیال ہویا میں خصوصی گشت کریا ہوں. اللہ اکبر. میرے پیارے پیغمبر نے خیال کیتا میں خصوصی گشت کریا ہوں. اے پتہ ہی کوئی نہیں کہ میرے یار نو کولیاں تے لٹا کے سینے تے پتھر رکھیا ہویا ہے اور نال پیراں دے اندر میکھاں پہ کٹ دے نے. میں گل کر دیتی تو سن لئی، نہ مینوں کچھ ہویا محسوس نہ تانوں محسوس ہویا. لیکن جناب علی کسی نے کہا عبد الستارا ہوئی جانے او جے سر تے آئے او کی جانے ذبح ہویا نو اے جس تکبیر چلائے. میں اخبار دے اندر پڑھیا تہاڈی اس علاقے دے اندر ضلع بہاول نگر دے اندر تبلیغی جماعت والے مبال بے ایماناں نے تشدد کیتا، منہ کالے کرن دی کوشش کیتی. بہت زیادہ انہاں لوگوں نے صبر بھی کیتا. پروردگار عالم نے صبر دا نتیجہ بھی دکھا دیتا. یہ سارے تشدد کرنے والے، منہ کالا کرنے والے ابو جہل دی نسل چلی آ رہی ہے، ابو لہب دی نسل چلی آ رہی ہے. اللہ تبارک و تعالی سانو تبلیغ والوں دا ساتھ ہور دین دی توفیق عطا فرماوے. جدوں بندہ قربانی دیندا ہے ادوں ہی پروردگار عالم او دے اثرات اس ملک دے اندر تے باہرلے ملکاں دے اندر بھی نشر تے جاری کر دیندا ہے. ایک جماعت تبلیغ والی چلی آ رہی سی. لوگوں خصوصی گشت بسترے سر دے اوتے رکھے ہوئے نے، مسجد کی طرف آندی پئی ہے. حضرات گرامی بہت سارے بندے اکٹھے ہو گئے، کہنے لگے انہوں اندر داخل نہیں ہون دینا، بسترے چوکے باہر مارنے ہیں. جس ویلے بیچارے آئے تھکے ہارے بسترے چوکے باہر مار دیتے. وہ کھڑے کہنے نے یا اللہ ہمارا ہی قصور ہے، ان کا قصور نہیں ہے، ہم تبلیغ نہیں کر سکے، ہم ان کو سمجھا نہیں سکے. تے پھر بہت زیادہ تشدد کیتا. ایک بندہ آخر لگا اسی دیکھو کیسا ظلم کیتا. ظلم بولا کہ میں نے سنت حامان زندہ کی اور صبر بولا کہ ہم نے سنت عثمان زندہ کی. انہاں کیا سی سنت حامان زندہ کی تھی. حامان کافر سی، فرعون دا وزیر. حضرت گرامی انہاں یہ کیا اور یہ کہنے لگے صبر بولا کہ ہم نے سنت عثمان زندہ کی. اتنا کہنے لگے ہمارا امام آ کر ہمارا اور بھی تم کو سزا دے گا. وہ کہندے سزا سہ کر ہر بندہ تمہارے حق میں دعا دے گا. اسی جناب علی ظلم و ستم برداشت کریں گے اور پروردگار عالم دے دربار عالیہ دے اندر دعا منگاں گے. ہو سکتا پروردگار عالم ہدایت دے راستے ایتھوں ہی کھول دے وے. یہ جھگڑا ہو رہا تھا فوری اثر، قربانی دا فوری اثر. یہ جھگڑا ہو رہا تھا نوجوان چند دوڑ کر آئے، اٹھا کر بسترے وہ نوجوان مسجد میں لے آئے. نوجوان جناب علی کرو اثر ہو گیا. ایک ہی گل ہے جرم کیے چور اے کوئی نہیں، ڈاکو اے کوئی نہیں، اے اللہ دا راہ دسدے پے نے، نماز ول کھچ کے لے کے آندے پے نے تے کلمے دی تصحیح کراندے پے نے. بسترے چک کے اندر لے آئے. 6 نمبر جب سنے تو 3 دن کا وقت لکھوایا. 6 نمبر جب سنے تو 3 دن کا وقت لکھوایا. یہ منظر دیکھ کر مسجد کا ملا اور گھبرایا. یہ منظر دیکھ کر مسجد کا ملا اور گھبرایا. لگا کر وقت جب آئے 6 نمبر یاد تھے ان کو، کہو سبحان اللہ. لگا کر وقت جب آئے 6 نمبر یاد تھے ان کو. وضو اور غسل کے اکثر مسائل یاد تھے ان کو. ملانے کی زبان گندی جہاں پر گاڑ بکتی تھی، وہیں تبلیغ والوں کی چنوں کی دال پکتی تھی.
اٹھی ذرا کہہ دو سبحان اللہ۔ وہ بندے سمجھ آ گیا مسئلہ، ان کے چک بھی اپنی 4 بکریاں بھج جائے تو حضرت گرامی ملا میں باہر کر دیتا اور اتنے صلاۃ تو بغیر اذان شروع ہو گئی، اللہ اکبر اٹھی کہتے سبحان اللہ۔ حضرت گرامی ساڈا کسی نے کوئی جھگڑا نہیں، اے روشن خیالی برداشت نہیں کی جائے گی، جڑی پردہ دور کرے، اے بے پردگی کا اظہار کرے، روشن خیالی ایسی برداشت نہیں کی جائے گی، جڑی بیبیاں نو بازار دے اندر لے آوے ننگے سر کرا دے برداشت نہیں کی جائے گی۔ سانو بی بی فاطمہ والا حیا چاہیے، اما عائشہ صدیقہ والی غیرت چاہیے، تے اللہ دے قرآن دا آئین چاہیے، اج نہیں تے کل ضرور آئے گا، اسی قربانیاں دین واسطے تیار ہاں۔ کئی بندے جناب علی کوشش کرتے ہیں کہ مدرسے بند ہو جان، اور کئی مدرسے بڑے سونے چل پے ہیں تے لوگوں نوں جلاب لگ جاندے، کئی ٹٹیاں لگ جاندیاں کہ اس مدرسے تے قبضہ کر لینا چاہیے۔ محمد پور سنسالا تو اٹھ کے آ کے اے مولوی لیاقت نے آ کے مدرسہ کتنا سونا بنا لیا، تو روڈ تے کنی سونی جگہ ہے، مولوی لیاقت تو پوچھیا تیرا کی پروگرام ہے، وہ باپ دے کو پوچھیا تہاڈا کی پروگرام ہے، وہ کہنے لگے کیا؟ اس لیے تقدیر نے چنوائے تھے تن کے بن جائے نشیمن تو کوئی آگ لگا دے۔ کیا اس لیے تقدیر نے چنوائے تھے تن کے بن جائے نشیمن تو کوئی آگ لگا دے۔ حضرت گرامی اداں دا ظلم و ستم بھی برداشت نہیں کیتا جا سکتا۔ علامہ لیاقت کتے کلا کوئی نہیں، سارے پاکستان دے علماء کرام اے دے نال، علماء دیوبند دیاں جماعتاں اے دے نال، مجلس علماء اہل سنت اے دے نال، ختم نبوت والے اے دے نال، جمعیت علماء اسلام اے دے نال، اور اس تو علاوہ باقی ہزاراں مبلغین تبلیغی جماعت والے اے دے نال۔ انشاءاللہ ایک گلشن ایسا ہے قیامت تک آباد رہے گا، اونچی کہہ دو انشاءاللہ۔ بڑے بڑے طاقت آسمان والے آئے تے آ کے چلے گئے، بڑیاں بڑیاں قوت آسمان والے آئے تے آ کے چلے گئے، تسی بھی مل کے اگلیاں تے لانا تے تھوڑی جی بھیجیا کرو، حیا کرو، غیرت کرو۔ اوتھے کوئی ڈانس ہوندا پیا ہے یا اوتھے ایسا کاروبار تے کوئی نہیں، اوتھے تے اللہ دا قرآن پڑھایا جا رہا ہے، بچے نو قرآن دا حافظ بنایا جا رہا تے جے پھر بھی طاقت دے گمانڈ تے بھروسے تے کوئی بندہ اس قسم دے کاروبار کرنے دی کوشش کرے، اللہ میاں بڑا بے نیاز ہے، اور رب دے کولوں ڈرن دی کوشش کرو، مالک دے کولوں ڈرن دی کوشش کرو۔ مولانا سلیمان تارک رحمت اللہ علیہ بیان کرتے ہوندے سی کہ قصور دے بلے شاہ صاحب ترے جاندے سن، بارش پئی ہوئی سی بہت زیادہ، پانی دے وچ ہی ترے جان مجذوب سی، پانی دے وچ ہی ترے جان چھڑپ کر دے، پانی کدے ادھرلے پاسے ڈلے تے کدے ادھرلے پاسے، مینہ نواں پیا سی، کول دی روشن خیال جوڑا لنگیا۔ کون؟ جوڑا روشن خیال جوڑا کول دی لنگیا، بہترین قسم دا لباس 1000 روپے دا پایا ہویا، اور 1500 2000 دا میک اپ کیتا ہویا، کول دی ایک جوڑا لنگیا تے کپڑیاں دے اوتے پانی پی گیا، درویش دا پانی چھٹے پی گئے، انہوں پرواہ نہیں سی، اپنا جا رہا سی، جناب علی کپڑیاں دے اوتے چھٹے پی گئے، نال دا جڑا او دا یار سی انہیں تھپڑ ماریا اللہ دے ولی دے منہ دے اوتے، تے ولی نے کچھ نہیں آکھیا، او نال شعر پڑھدے ہوندے سی، پتھر مار نوالے یارا، پتھر مار نوالے یارا، جے میرے ول آ میں سینے نال لگا تے کدے نہ دوزخ جاویں۔ سبحان اللہ۔ اللہ دے ولی نے کچھ نہ کیا، انہیں صبر کیتا، ایداں دے صبر بھی بڑے دور رس نتائج دے حامل ہوندے نے۔ تھوڑی دیر تو بعد پچھوں آواز آئی رون دی، چیخاں مار دی آواز آئی کہ جڑا ہاتھ تھپڑ مارن واسطے چکیا سی ایتھے ہی رہ گیا، نہ ادھرلے پاسے ہوندا نہ ادھرلے پاسے ہوندا، ہاتھ سک گیا، فالج آ گیا، ہاتھ سکیا، پھر پیچھے پیچھے دوڑ دے گئے، انہوں پرواہ کوئی، بابا جی ساڈی گل بھی سن لو، بابا جی ساڈی گل بھی سن لو۔ اللہ والے جناب علی گل سنتے نے، پیچھے مڑ کے ویکھیا کی گل ہے، کی تکلیف ہے، تھپڑ ایک مار لیا، ہن دوجا مارن دا پروگرام ہے۔ وہ کہنے لگے نہیں بابا جی ساڈا ہاتھ ایتھے ہی رہ گیا، تیرے کول معافی منگدے ہیں، سانو معافیاں دے دے، رب دی پکڑ آ گئی ہے۔ اللہ والا کہنے لگا پکڑ دی گل بھی ہے، ایک ہور نقطہ سن لو۔ کہنے لگے کیڑا نقطہ؟ آخے جس ویلے پانی ڈلیا تیرے یار نو غصہ آیا، اونے تھپڑ مار دیتا، تے جدوں تھپڑ وجیا تے پھر میرے یار نو غصہ اچھی طرح کہہ دے سبحان اللہ۔ پھر میرے یار نو غصہ آ گیا، اس واسطے کر کے انہیں ہن پھڑ لیا۔ ہن تسی کی چاہندے ہو کہ بابا جی اسی کدے نماز نہیں پڑھی، اسی روشن خیال سی، ہن سانو جناب علی تو اپنا بیعت کر لا۔ اسی روشن خیالی دی بجائے
پردہ بھی کریا کراں میں مائی بھی کہن لگی میں پردہ کریا کراں گی 5 ویلے اسی نماز پڑھیا کراں گے جدوں اذان ہویا کرے گی صلات تو بغیر کہو سبحان اللہ اور اسی کہنے ہیں جی تو روشن خیال آ تے پھر روشن خیالی والے کام کیوں نہیں کردا روشن خیالی تے اگے بھی لوکاں نے کافی پیدا کر دیتی ہے جس ویلے اسلام ہے اسی اسلام کے اندر زکات دو اسلام کے اندر زکات دیو زکات دیا کرو اسلام کے اندر عشر کڈیا کرو تسی عشر بھی کٹ دیو ماشاءاللہ اسلام کے اندر غریباں نو کھانا بھی کھلایا کرو تسی کھانا بھی کھلاندے ہو لیکن روشن خیال ملا کول کھڑا سی او کہن لگا یار اسلام دے اندر نمازاں اسلام دے اندر روزے اسلام دے اندر زکاتاں اسلام دے اندر دینا ہی پیندا ایک روشن خیال وچ 11ویں شامل کر لی روشن خیالی سے پہلے کافی بڑی ہوئی ایک روشن خیال 11ویں بھی شامل کر لی انہیں 11ویں شامل کر لی انہیں کہا یار جتھے بندہ فوت ہوندا ہے رونا شروع ہو جاتا مائیاں سر تے آسمان چک لینیاں بڑی مصیبت ادن دال لبدی ہے روٹی بند ہوندی ہے ناگا ہو جاتا گھر دی پکانی پیندی ہے تے روشن خیال مولوی کھڑا ہو کے کہنے لگا اسی تیجا شامل کر لیں یہ روشن خیال یہ تیجا شامل کر لے انہیں کسی نے 40 شامل کر لیا اسی کہنے جی تو روشن خیال ہے تے یہ ساری گلاں بند کر دے اس روشن خیالی ول بھی کدے کدے آیا کر جیڑی اکثریت ملک پاکستان دم جیڑی حامل موجود ہے ساڈا مشرف پرویز نہ کوئی اختلاف نہیں اینی گل ضرور کراں گے مشورہ اسی ضرور دیواں گے کہ حکومت لمبی کرنی ہے تو پھر ملا عمر بن جا اسی ذرا کہہ دے سبحان اللہ اسی تیری حکومت کو تو مخالف ہے ایویں لوگ چگلیاں کرتے اسی تے امن پسند نہ دینی ادارے جن امن پسند ہو رہے کوئی نہیں بلکہ امن ہے ہی ساری وجہ نہ بحال اسی شر نہیں پھیلاندے اسی امن پسندیدہ ثبوت دینے ہر مقام تے تقریر کرتے ہوئے کہتے ہیں کہ امن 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 حضرات گرامی حکومت لمبی کرنی ہے تو پھر ملا عمر بن جا رسول پاک کی سنت کو اپنے چہرے پہ چمکا رسول پاک کی سنت کو اپنے چہرے پہ چمکا اور اے اعلان کر دے کوئی عورت بلا پردہ نہ اب بازار جائے گی کوئی عورت تیری حکومت لمبی ہو جائے گی کوئی عورت بلا پردہ نہ اب بازار جائے گی نہ آئے پردائے سکرین پر کوئی ریشماری ماں دوویں کنجریاں انڈیا چلے گئی انڈیا کہو الحمدللہ حضرات گرامی تے نال اسی یہ بھی ایک مطالبہ کیتا یہ بھی مطالبہ کیتا اذانیں اب وہی ہوں گی مدینے میں جو ہوتی ہیں نعرہ تکبیر عادت ختم نبوت شان صحابہ اکابرین علماء دیوبند حضرت مولانا عبید الرحمان صاحب دیا ماشاءاللہ اعلان کر دے ایک امن دی نشانی ہے سیدھا امن دا پروگرام رکھ دے اذانیں اب وہی ہوں گی مدینے میں جو ہوتی ہیں صلاتوں کا نہ شور ہوگا نہ امامہ سبز ہوگا صلاتوں کا مولوی نے آپ بنائی ہے نا صلاتوں کا نہ شور ہوگا نہ امامہ سبز ہوگا حکومت لمبی کرنی ہے تو پھر ملا عمر بن جا چلو ملا عمر دے نا تو چیڑا دے آبا شیر بدل لینے حکومت لمبی کرنی ہے تو پھر ثانی عمر بن جا ثانی عمر کون سی حضرت عبدالعزیز عمر ابن عبدالعزیز رحمت اللہ علیہ سبحان اللہ جنہوں سارے مندے حکومت والے بھی مندے اسی بھی مندے ہیں حضرات گرامی شیخ رشید بھی مندہ ہے اجاز الحق بھی مندہ ہے سارے مندے نے میں او دا نام لے دیتا تاکہ لوگوں اختلاف نہ پیدا ہوئے حکومت لمبی کرنی ہے تو پھر ثانی عمر بن جا رسول پاک کی سنت کو اپنے چہرے پہ چمکا ختم کو ختم کر دے ختم کنڈوں کا ختم کر دے
فضول خرچیاں جدو فضول خرچیاں بند ہو جان گیا ساڈا پاکستان ترقی کرے گا. ہر گل اسی ملک واسطے کرتے ہیں. فضول خرچیاں ختم ہو جان گیا پاکستان ترقی کرے گا. اور ترقی کردا پیا اچھی کہو انشاءاللہ, ترقی کردا رہے گا کہو انشاءاللہ. حضرات گرامی ختم کو ختم کر دے, ختم پونڈوں کو ختم کر دے, نتیجہ چالیا ہوگا, نتیجہ 11ویں ہوگی, نہ 7 چالیا ہوگا. اور آخری گل میں کہنا خزانہ کھا گئے ہیں جو تو ان کے ہاتھ کٹوا دے. جو کھا گئے ہیں چاہے بی بی ہوئے چاہے بابا ہوئے, خزانہ کھا گئے ہیں جو تو ان کے ہاتھ کٹوا دے. کہ مولوی جی پھر بچے گا کون, پھر تے بڑا کام خراب ہو جائے گا, نہ بی بی بچے نہ بابا بچے. میں کہا کم کوئی نہیں خراب ہوئے گا. زمین ہوگی فلک ہوگا, ٹنڈی ہوگی ٹنڈا ہوگا. زمین ہوگی فلک ہوگا, ٹنڈی ہوگی ٹوڈا ہوگا. اے اسلامی آئین واسطے میں گل کر رہے ہیں, اور ساری موجودہ گورنمنٹ اسلامی آئین واسطے کوشش کر دی پئی ہے. دعا کرو روشن خیالی دی بجائے اللہ دا قرآن اے دا قانون سان نافذ کرن دی اللہ توفیق عطا فرماوے. اچھی طرح کہہ دیو آمین. بہرحال میں دستا پیا سی کہ تشدد میرے پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم دے صحابہ پاک دے بہت زیادہ ہویا. نبی علیہ الصلوۃ والسلام خصوصی گشت کرنے واسطے جس ویلے باہر نکلے ویکھیا کہ حضرت عمار ابن یاسر کولیاں دے تے پایا ہوا ہے لمما, اور سینے دے تے پتھر موجود ہے. مارنے والا امیہ ہے, ابو جہل دے حکم تے ماریا جا رہا ہے, تشدد کیتا جا رہا ہے ابو جہل دے حکم تے. لیکن کلمہ پڑھنے والا یار میرے پیارے پیغمبر دا, کلمہ پڑھنے والا صحابی صبر دی تصویر بنیا ہوا ہے. آسمان وال ویکھدا پیا, یا اللہ ظلم و ستم کدوں ختم ہوئے گا, یا اللہ کدوں تیری امداد آئے گی, کدوں الہ العالم متا نصر اللہ, یا اللہ تیریاں امداداں کس ویلے آن گیاں. نبی علیہ الصلوۃ والسلام قریب آندے گئے, پروانے دی اکھ مصطفیٰ دی اکھ نال ٹکرا گئی, یار دی نگاہ یار دے نال ٹکرا گئی. محبوب نے محبوب نو ویکھ لیا. نبی علیہ الصلوۃ والسلام دی اکھاں چ آنسو آ گئے. اللہ دے پیارے پیغمبر دی اکھاں دے اندر آنسو آ جاندے سن. انہاں موقعوں دے اوتے آنسو آ گئے, اور رب دے دربار دے اندر ایک دعا منگی ہاتھ بلند کر کے, خالق کائنات مالک الملک, میں تیرے دربار دے اندر دعا پیا منگنا, یا اللہ اللہم ابرد النار علی عمار ابن یاسر کما ابردتہ علی ابراہیم. اللہ میں تیرے دربار دے اندر دعا پیا منگدا, اے اگ جڑی ہے اے ٹھنڈی کر دے میرے یار تے جویں میرے پردادے ابراہیم علیہ السلام تے ٹھنڈی کیتی سی. نبی دعا پیا منگدا ہے, الہ العالمین جویں ٹھنڈی کیتی اگ اوویں ٹھنڈی کر دے میرے یار تے. عمار ابن یاسر کہنے لگا میں مسکراون لگ پیا. نبی علیہ الصلوۃ والسلام بھی خوش ہو گیا, کیوں مسکراوندا پیا, ہنے تے درد ہوندا پیا سی تینوں, ہنے تے اگ دے نال چربی پگھلدی پئی سی, اے کیوں مسکراندا پیا ہے محبوبا؟ اگے پہلے تے شولے سی نا اگ دے کولے, لیکن جدوں تسی دعا منگی مینوں انج لگدا ہے جویں جنت دیاں حوراں نے میرے جسم دے تھلے گلاب دے پھول بچھا دتے. انج لگتا ہے جی میں گلاب دے پھول بچھا دیتے میرے جسم دے تھلے. کیونکہ جڑا بندہ قربانی دیندا ہے اللہ بھی اودے نال پیار کردا, اللہ دا نبی بھی اودے نال پیار کردا, اولیاء اللہ بھی اودے نال پیار کردے نے. اس واسطے کر کے اپنی طاقت دا زام نہ رکھو, طاقت دا زام نہ رکھو. اٹھے نبی علیہ السلام دے نال جاندے پئے نے, نال ترے جاندے پئے نے. ابو جہل رستے دے اندر ملیا, کہنے لگا اگے نو پڑھے گا پھر کلمہ, اگے نو اسلام دی گل کرے گا, اگے نو شرک دے خلاف بولے گا. جناب عمار ابن یاسر کہندے نے جس وقت تک میرے جسم دے اندر خون دا ایک قطرہ بھی موجود ہے میں کہندا رہاں گا کہ لا الہ الا اللہ, لا الہ الا اللہ. بڑی ات چکی ہوئی سی نمرود نے, بہت زیادہ جناب علی متکبر. ابراہیم علیہ السلام نے ختم کرنے کا پروگرام رکھیا, اگ بھی آتش چیخا دی جالی, لمبا پروگرام میں لے کے نہیں جانا, مختصر کردا. پروردگار عالم نے فیصلہ کیتا جناب ابراہیم علیہ السلام تے ہجرت کر کے یہ علاقہ چھڑ کے جاندے پے نے کنان وال, جاندے جاندے دعا مانگے, یا اللہ جنہاں لوکاں نے مینوں تنگ کیتا, میری بیوی نوں تنگ کیتا, الہ العالمین سانوں اگ دے اندر دھکے مارے, کیا انہوں ایویں چھڑ دے گا, ویلے
چھڑ دیں گا فارغی چھڑ دیں گا اللہ کہندا خلیل تو کی چاہنا اللہ میں چاہنا کہ ایدا بھی خاتمہ ہو جائے تاکہ دنیا نو پتہ چل جائے رب اونوں کہندے نے جڑا ہمیشہ تو زندہ ہے ہمیشہ زندہ رہے گا اللہ میاں تیرا تعارف مالک الملک میں جڑے تعارف تیرے کرائے نے ایدی دلیل واسطے اینو تباہ کر دے اینو برباد کر دے حضرت ابراہیم علیہ السلام دے قربان جائیے دعا مانگ کے چلے گئے اللہ میاں نے کیا میں ہن انتظام کردا ربا تو شیر بھیجے گا فرمایا نہیں اللہ کھڑپے سپ بھیجے گا فرمایا نہیں یا اللہ اس بے ایمان طاقتور ورد سامنے کیڑا نو بھیجے گا کوئی فوجاں آسمان تو بلائے گا فضائیہ حرکت دے اندر آئے گی رب کہندا نہیں نہیں یا اللہ کوئی بم پہاڑاں چوں نکلے گا رب کہندا کوئی نہیں اللہ میاں پھر کون آئے گا اینو ختم کرنے واسطے دی تے طاقت بڑی زیادہ ہے ایدی قوت بڑی زیادہ ہے اے متکبر بہت زیادہ ہے مالک الملک نے فرمایا فکر نہ کر ویکھو آندا پیا جی اللہ آندا پیا جی اللہ او مچھرا مچھر کہنے لگا لبیک یا الہ العالمین ربا حکم دے بڑی دیر بعد میں نے یاد کیتا کی کام ہے اللہ تو کام دا حکم کر تے میں حکم دی تعمیل کردا جاواں سبحان اللہ مالک الملک نے فرمایا تیرا مقابلہ کراونا مچھر کہنے لگا ربا کیڑے مچھر دے نال کیڑے مچھر نال بہت موٹا تازہ تے نہیں کیتے اللہ میاں فرماندا نے تیرا مقابلہ نمرود دے نال کرانا او دا دماغ بڑا اونچا ہو گیا او کسی نے کچھ نہیں سمجھا فراڈی قسم دا آدمی ابراہیم علیہ السلام نو بڑا تنگ کیتا او میرا نیک بندہ ہے اللہ میں پھر جانا پٹرول لے لوں چھپڑ تو پٹرول لیا اس واسطے کہ اے موجودہ پٹرول تے بڑا مہنگا ہے اللہ نے مچھر واسطے پٹرول بھی سستا ہی بنا دیتا سبحان اللہ سستا پٹرول جس ویلے اعلان اے آوے نا کہ مہنگائی ختم ہو رہی ہے سمجھو کہ پٹرول 10 روپے ہور ود رہا توجہ ہر کم الٹا ہی ہوندا ہے رات گرامی توجہ ذرا کرو میرے پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم یہ گلاں بھی چنگیاں بے شک نہ لگدیاں ہونگیاں پر ہر وہ بندہ جڑا پٹرول پوان واسطے جاندا پٹرول پمپ دے ادوں گلاں کڈدا اسی ایتھے دو گلاں کر لینے حضرات گرامی توجہ ذرا کرو جو ٹکٹ کٹاون لگدے پتہ لگدا کہ عرب والے دا 10 روپے کرایہ ود گیا شاہی وال دا 15 روپے کرایہ ود گیا تے اے سی دا 20 روپے کرایہ ود گیا اور گل کی ہے کہ روشن خیالی ادھر دی روشن خیالی نہ مارے جاؤں گی اور روشن خیالی اسلام والی ہے جناب حضرت عمر نے فرمایا اگر فرات دے کنارے تے کتا بھی بھوکا مر گیا عمر کولو او دے متعلق بھی پوچھا جائے بندہ تے بندہ ہے نا انسان تے انسان ہے بندہ تے بندہ ہے جے کسی کتے نو کتا بھی بھوکا مر گیا میرے کولو قیامت والے دن پوچھا جائے گا کہ اے کتا کیوں بھوکا مریا بہرحال مچھر اٹھیا پٹرول بڑا سستا نو مل گیا اور اللہ میاں دا فینٹم طیارہ پرواز کردا پہنچ گیا نمرود دے محلہ کول ایک راؤنڈ لایا پھر دوسرے پاسے دی راؤنڈ لایا 2-3 کلابازیاں کھادیاں 16 سنگو اور آ گیا نمرود دے کول اللہ میاں میں مورچہ کیڑا اختیار کرا رب کہندا ہے تے ہن تو آپ کوانڈر چیز ہے مچھراں دا تے ہن تو آپ ہی سارے کام کرنے نے ربا میرا خیال ہے میں یہ نک دے اندر وڑ جاواں اونچی کہو سبحان اللہ رب کہندا جویں تیری مرضی ہوے میری مرضی اے مچھر اندر بھی جا رہا نال ترانہ بھی گاوندا جا رہا ترانہ کہندا ہم ایک خدا کے قائل ہیں ہم شرک مٹا کر دم لیں گے سوال ٹھلا ہو گیا باقی کوئی نہ ہم ایک خدا کے قائل ہیں میں غیر سیاسی آدمی ہوں علامہ صاحب بھی غیر سیاسی سارے مدرسے بھی غیر سیاسی ساری ایکو سیاست ہے کہ ایتھے جدوں بھی قانون بنے محمد دے قرآن دا بنے سبحان اللہ یہ اندر کسی نے بھی اختلاف کوئی نہیں اسی امن پسند لوگ ہاں امن پسند شہریاں لوگ اس واسطے کہ سارے ملک پاکستان میں اس ویلے امن تے سلامتی دی بڑی زیادہ ضرورت ہے خیر بہرحال وہ ترانے پڑھتا پیا نک دے اندر چلے گیا کہ نام ایک خدا کے قائل ہیں ہم شرک مٹا کر دم لیں گے ہم شرک مٹا کر دم لیں گے ہم شرک مٹا کر دم لیں گے الفت ہے ہمیں سنت سے بدعت کو مٹا کر دم لیں گے ہم ایک خدا کے قائل ہیں کہو سبحان اللہ اسی طرح کہہ دے سبحان اللہ وہ لوگوں اج تو 300 سال پہلے بس اس تو زیادہ میں اے واقعہ جڑے چھوٹا جی بیان کرنے لگا اس تو زیادہ میں گل کراں بے شک
भारी जुर्माना कर दियो 15 रुपए। हज़रात ग्रामी तवज्जो जरा करो, मैनू पता है तुहाडा एहसास है, बड़ी देर दे तुसी बैठे हो, बड़ा ही सवाब खटदे पे हो, लेकिन अफसोस इस गल दा है कि वक्त ऐसा मिले जिहदी बिना ते मैं एक मजमून नू सामने रख के मुस्तकिल हो देते ना चल सकिया। चलो ये समझ लो कि रोशन ख्याली ही बड़ा अच्छा मजमून है। ये गल्लां दो चार किसी नू समझ आ जान ते बड़ी कामयाबी दी अलामत है। आखिरी गल करके खत्म करा, कौन है 300 साल पहले हिंदुस्तान दा बादशाह जिहदी पंजाब ते भी हुकूमत है, हरियाणे ते भी हुकूमत है, और जिहदी यूपी सीपी ते भी हुकूमत है, बंगाल ते हैदराबाद दक्कन ते भी हुकूमत है, जिहदी काबल तक हुकूमत फैली हुई है, इन्नी लंबी चौड़ी मशरकी बंगाल मगरबी बंगाल ओदे कब्जे दे अंदर है, ईरान दे इलाके भी कब्जे दे अंदर ने। उस बादशाह नूं कहा जांदा शाहजहान। ओदे जमाने दे अंदर एक बादशाह नूं, ईरान दे बादशाह नूं बैठे बैठे ख्याल पैदा हो गया, एक मिसरा फारसी तो दिमाग के अंदर आ गया। ये दिमाग घूमते रहते हैं लोगों के, की कहंदा दुरे अबलक से कम दीदा मौजूद, हजरत थानवी लिखते हैं दुरे अबलक से कम दीदा मौजूद, कदे फारसी सुन लिया करो, दुरे अबलक से कम दीदा मौजूद। ख्याल पैदा होया, एक मिसरा आ गया, डब खड़बा मोती किसी ने घट वेख्या बल्कि वेख्या ही नहीं। डब खड़बा मोती, सुधे लाल मोती कईयां ने वेखे होंगे, और नीले मोती कईयां ने वेखे होंगे, लेकिन दुरे अबलक से कम दीदा मौजूद। मोती होवे मोती, लेकिन डब खड़बा होवे, कई उहदे रंग होण, ये किसी ने बहुत घट वेख्या पर वेख्या ही नहीं। मिसरा लिया, हाँ शायर सद लै, जिन्हें हलवा खाण वाले सी, पतासे खाण वाले सारे बुला ले अपने दरबार के अंदर। कहंदा एक मिसरा दूजा बनाना है। आखे जनाब अली मिसरा है कि? आखे दुरे अबलक से कम दीदा मौजूद। ना मिसरा बनया, बड़ा जोर लाया शायरा ने, मिसरा ना बनया। आखिरकार उन्हें हिंदुस्तान भेजता शाहजहान को, शाहजहान के कोल भेजिया, कहता दूजा मिसरा सानू चाहिए, बड़ी तुहाडी मेहरबानी होएगी, साडे जिन्ने भी शायर सी खाण पीण वाले सारे उन्हां दी बस हो गई, ते तू सानू बना के भेज दूजा मिसरा दुरे अबलक से कम दीदा मौजूद। सदले हिंदुस्तान दे बड़े बड़े बादशाह, शेर दूजा ना बनया मिसरा, किसे कोलों भी ना बनया मिसरा। बादशाह के परेशान होकर बैठ गया घर, ते की कहणगे एडा वड्डा इंडिया ते एडा वड्डा हिंदुस्तान ते रहिंदे बेवकूफ ही सारे, किसे को दूजा मिसरा नहीं बनया। ज़ेबुन नसा शायरा सी, एक बहुत बड़ी है, तो बच्ची नेक सी, शायरा पर्देदार, वो भी हुकूमत की बहुत बड़ी, हुकूमत के अंदर बड़ा हिस्सा सी ओदा। हसीन जमील आखन लगी, अब्बा जी क्यों परेशान हो के पुत्र, एक मिसरा है, सारे शायरा को दूजा नहीं बनया, ते तू दस। आखे मैं बना दिनी अब्बा जी, फिक्र ना करो, एक रात चाहिए। रात बीत गई, मिसरा ना बनया। दूजे दिन गुसल किया, सिर दे उत्ते तेल लाया, अखां दे अंदर सुरमा पाया, बेबसी दे आंसू निकले, सुरमा विच मिक्स हो गया, ते फौरी तौर ते वो मिसरा आ गया, कहने लगी दुरे अबलक से कम दीदा मौजूद, मगर अश्के बुता ने सुरमा आलूद। तुसी कहोगे ते फारसी ना पढ़ी जा, तर्जमा कर रहे, बिल्कुल ठीक है। हज़रात गिरामी तर्जमा ये बनता कि ठीक है डब खड़ा बा मोती किसे वेख्या ते नहीं, लेकिन अगर सुरमे दे अंदर मोती मिक्स हो जाए, सुरमे दे अंदर अगर आंसू दे अंदर सुरमा मिक्स हो जावे ते ए डब खड़बा मोती बन जाता है। एक नवा तखय्युल है सी, एक नवा ख्याल है सी। मिसरा जनाब अली बना के लिख के भेज दिता ईरान दे अंदर। बादशाह ने कागज खोलिया, शायर सदे, सारे शायर कहने लगे साडी ते बस ही जनाब अली, लेकिन असी उस शायर की जियारत करना चाहते हैं जिन्हें ये मिसरा बनाया। उन्होंने पता ही कोई नहीं, औरत है बनाने वाली, उन्होंने नहीं पता। हुण वेखो हया, हुण वेखो गैरत, हुण वेखो एडा वड्डा बादशाह किद्दा पर्दे दा पाबंद है, हुण वेखो शरीयत दा किद्दा पाबंद है। वो साडे कोल ₹2 जेब च नहीं हुंदा ते बनदे फिरदे मॉडर्न, असी मॉडर्न बनते फिरते जेब च हथ मारो ₹2 नहीं हुंदा। ये मालिक जनाब बड़े मुल्कां दे मालिक, हुकूमतां दे मालिक, एक एक सूबा इंडिया दा, साडे सारे पाकिस्तान जिन्ना है, उत्तर प्रदेश की आबादी सारे पाकिस्तान नालों ज्यादा, और पाकिस्तान भी उहदे अंदर शामिल सी, उदों ते हजे इंडिया ही इंडिया हुंदा सी। मिसरा जिस वेले भेजिया ते उन्हें मुतालबा कर दिता कि साडे शायर कहंदे ने जरा भेजो ना साडे मुल्क दे अंदर इस शायर नूं असी इनाम भी दईए, इहदी जियारत भी करिए।
شاہجہان ہور پریشان ہو گیا. نمازی بندہ سی, جداں دے بھی عقائد سن, نمازی بندہ سی, پرہیزگار بندہ سی, نہیں سی برداشت کر سکتا کہ ساڈی کسی بچی دے چہرے تے اکھ کسی غیر دی پوے. اینو کہندے روشن خیالی. چہرے تے اکھ کسی غیر دی. میں کراچی شعر بیان کیتے, لاہور تے حیدرآباد بیان کر کے آیا. لوکاں دوبارہ تاریخاں لے لئیاں کہ مولانا صاحب ایتھے روشن خیالی دے زیادہ ہی دن بدن ہوندی جاندی ہے, لہذا اے واقعہ ہر جگہ بیان کرتے جاؤ. میں آخری گل کر کے ختم کردا. او ہور پریشان ہو گیا, بیٹی ہن دس میں تے تینوں بھیج نہیں سکدا, اسی پردے دے پابنداں, اللہ دے قرآن دے حکم دے پابنداں. یا ایھا النبی قل لازواجک وبناتک ونساء المؤمنین یدنین علیہن من جلابیبہن. اللہ دا قرآن کہندا پردہ کرو. او بیٹی, او میرے پتر, تو شاعرہ بن گئی, تو تے مینوں بڑا دکھ دتا ہے, ہن چل ایدا کی جواب دینا ہے؟ سدے پینے تینوں. اور کہنے لگی ابا جی فکر نہ کرو, میں ایدا جواب دی کہ شعر دے اندر لے کے بھیج دینی ہاں. او کیڑا شعر سی؟ کہنے لگی مخفی منم در سخن من چوں بوئے گل در برگ گل. مخفی منم در سخن من چوں بوئے گل در برگ گل, ہر کے دیدن میل دار در سخن بھی ندمرا. مولوی جی ترجمہ کر فارسی دا. میں کہا بالکل کردا. مخفی, مخفی دا لقب سی چھپی ہوئی چیز. اچھی کہو سبحان اللہ. آ روشن خیالی ہوں انہیں کہا سی ظاہر چیز. مخفی منم در سخن من چوں بوئے گل در برگ گل, ہر کے دیدن میل دارد در سخن بھی ندمرا. اوے میری زیارت کرنے والے ہو, اوے مطالبہ کرنے والے ہو, تمہیں کی پتہ میں لکی چھپی چیز ہاں, میں باہر نہیں آ سکتی, میں پردہ ختم نہیں کر سکتی. اس واسطے کر کے میں مخفی ہاں. تے ایڈا مخفی ہاں جویں گلاب دے پھل دے اندر خوشبو چھپی ہوئی ہوندی ہے. گلاب دے پھول دے اندر جویں خوشبو چھپی ہوئی ہوندی ہے, میں بھی چھپ کے اپنے گھر دے اندر بیٹھی ہاں, کیونکہ ساڈا گھر بھاویں بادشاہاں دا گھر ہے, بھاویں صدراں دا گھر ہے, بھاویں محلہ چ رہنے شیش محلاں دے اندر, لیکن نماز ایتھے باقاعدہ ہوندی ہے, اذاناں باقاعدہ ہوندیاں نے مسجداں دے اندر, ایتھے پردہ باقاعدہ ہوندا ہے. کوئی شہزادی ننگے منہ باہر نہیں جے نکلدی. حضرات گرامی, میں تے مخفیاں لکی چھپی چیز ہاں. جس ویلے انہوں نے ورقہ پھر پڑھیا, اے شعر پھر پڑھیا, توبہ بھی کیتی, معافی بھی منگی, اور نال یہ بھی دعا منگی, یا اللہ ساری دنیا دے بادشاہاں نوں ایداں دیاں تھیاں تے لڑکیاں عطا فرما. کہو سبحان اللہ. ایداں دیاں بچیاں عطا فرما. تے اس روشن خیالی جے پاکستان دے اندر آ گئی جڑی میں تیرے اگے بیان کردا پیا, اے تینوں بھی تنگ کرے گی اور تیرے بچیاں نوں بھی تنگ کرے گی. آ قرآن والا آ جا, آ دین والا آ جا, آ اسلام والا آ جا. حضرات گرامی, اس واسطے کہ ایک روشن خیال بچی دی شادی ہون لگی. ساڈیاں بچیاں تے بڑیاں چنگیاں نے, جہدے لڑ لگتیاں چپ کر کے لگ گئیاں. اللہ تیرے حوالے, جویں پیو دی مرضی ہوے میری مرضی, جویں میرے ویر دی مرضی ہوے میری مرضی. اوہی پرانا رواج چلے آ رہا. اے جڑے جناب علی نویں اے روشن خیال لوگ نے, بی بی کولوں پوچھیا تو تے 14 جماعتاں پڑھی ہوئیاں, سر دے تے تو کدے برقع لیا کوئی نہیں, کدے سر تے پتر دوپٹہ لیا کوئی نہیں, تو آپ سبزیاں لین ٹر پینیاں, تو کپڑے خریدنا آپ جانی ہے, تیرا خیال ہے بندیاں گل کرنی آندی نہیں آندی دکاندار نال. تم دس تیری شادی اگر ہو گئی تو پھر کی بنے گا؟ کہنے لگی میں پہلے دن اعلان کر دینا کہ مجھ کو دلہن بنانا تیرا کام ہے, زندگی بھر نچانا میرا کام ہے. قرآن والے نہ تعلق قائم کرو, دین والے نہ تعلق قائم کرو, اپنے بچیاں تے بچیاں نوں اللہ دا قرآن پڑھاؤ. پھر ملازمت جدی مرضی کرو, ملازمت تے بہرحال بچیاں نوں روزی کما کے دینا ہے فرض ہے. کہنے لگی مجھ کو دلہن بنانا تیرا کام ہے, شرطیں لگ رہی ہیں, مجھ کو دلہن بنانا تیرا کام ہے, زندگی بھر نچانا میرا کام ہے. اس واسطے کر کے سوچ لا بڑیاں بڑیاں شرطیں لگدیاں نے, شادیاں کرنیاں بڑیاں اوکھیاں ہو گئیاں, نکاح کرنے بڑے اوکھے ہو گئے, زندگی گزارنی بڑی مشکل ہو گئی ہے. ایک کوئی طریقہ آسان طریقہ سی. حضرات گرامی, بادشاہ پہلا دندا پیا ہوئے اور مدینے دے اندر لوگ امن دی نیندر ستے پہ ہون, ٹائم تے اول رات نوں نیندر نہیں آندی, مچھر سون نہیں دیندا, جے کتے نیندر آ جائے تے سویر نوں پتہ لگدا کہ 2 کٹے گم ہو گئے. اللہ تبارک و تعالی چوراں تو بچن دی بھی توفیق عطا فرماوے اور قرآن والی سانوں روشن خیالی عطا فرماوے. انشاءاللہ پھر کس ویلے موقع تے جدوں تازہ ٹائم مل گیا
تے تقریر رج کے سنانا انشاءاللہ میرا وعدہ رہ گیا. اب تو جاتے ہیں میں قدا سے میر, پھر ملیں گے اگر خدا لایا. اب جس کے جی میں آئے وہی پائے روشنی, میں نے تو دل جلا کے سر عام رکھ دیا. وما علینا الا البلاغ. اللہم صلی علی سیدنا مولانا محمد وعلی آل سیدنا مولانا محمد وبارک وسلم وصلی علیہ. یا اللہ بیماروں کو شفاء کاملہ عطا فرما, تمام مریضوں کو یا اللہ تندرستی عطا فرما, جس دینی ادارے کی یا اللہ آپ ہی حفاظت فرما. یہ ساتھی جو قرآن سننے کے لیے آئے, یہ ساتھی جو اپنے گھر بار سے چل کر آئے دین کی باتیں سننے کے لیے, الہ العالمین ان کا آنا قبول فرما, ان کا واپس جانا قبول فرما. انتظامیہ کے ملازمین نے جنہوں نے ساتھ دیا جلسے کا تحفظ کیا, یا اللہ ان کے کاروبار میں بھی برکت عطا فرما, ان کی تنخواہوں کے اندر بھی اضافہ کر دے. خار ہیں, بدکار ہیں, ڈوبے ہوئے ذلت میں ہیں, کچھ بھی ہیں لیکن تیرے محبوب کی امت میں ہیں. ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم. صلی اللہ تعالی. ہاں جڑے جھوٹے دعوے کر رہے ہیں نا مدرسے دے اوتے, اللہ تعالیٰ انہوں نے ہدایت عطا فرماوے, یا پھر دریا چناب کافی پانی اتنے ڈوبن دی توفیق عطا فرماوے. ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم. صلی اللہ تعالی علی خیر خلقہ محمد و آلہ و صحبہ اجمعین برحمتک یا ارحم الراحمین. جس دل وچ خوشبو حضور دی نہیں, سبحان اللہ, اودے بوٹے نو جڑاں تو وڈ دیو. کملی والے نال کرو پیار انا, جھنڈے عشق رسول دے گڈ دیو. کملی والے نال کرو پیار انا, جھنڈے عشق رسول دے گڈ دیو. تے پڑھ پڑھ درود حضور اتے سینے وچوں کدور تا کڈ دیو. ہن نبی حشر چ آکھن فرشتیاں نو, اے میرا امتی نو چھڈ دیو. اور کملی والے تے پڑھو درود سارے صلی اللہ علیہ وسلم. کملی والے تے پڑھو درود سارے, اللہ وچ قرآن فرما دتا, رب جاندا سی ہو کیاں نہیں پڑھنا, تائیوں وچ نماز دے پا دتا. ہو رب جاندا سی کیاں نہیں پڑھنا, تائیوں وچ نماز دے پا دتا. او خود پڑھے فرشتے وی پڑھنے سارے, تے سانو پڑھن دا حکم سنا دتا. شہین پھر بھی کرے انکار جیڑا, انہوں ازلی بدبخت بنا دیتا. کنا سونا رب سونے نو بنایا, کنا سونا رب آقا نو بنایا, تے سونیا دے مان ٹوٹ گئے. کنا سونا رب سونے نو بنایا, کنا سونا
ਰੱਬ ਸੋਹਣੇ ਨੂੰ ਬਣਾਇਆ ਤੇ ਸੋਹਣਿਆਂ ਦੇ ਮਾਣ ਟੁੱਟ ਗਏ। ਸੋਹਣੇ ਵਰਗਾ ਨਾ ਸੋਹਣਾ ਕੋਈ ਆਇਆ ਤੇ ਸੋਹਣਿਆਂ ਦੇ ਮਾਣ ਟੁੱਟ ਗਏ। ਉਹ ਕਿੰਨਾ ਸੋਹਣਾ ਰੱਬ ਸੋਹਣੇ ਨੂੰ ਬਣਾਇਆ ਤੇ ਸੋਹਣਿਆਂ ਦੇ ਮਾਣ ਟੁੱਟ ਗਏ। ਹੱਥ ਸੋਹਣੇ ਦੇ ਗੋਰੇ ਗੋਰੇ। محمد رسول ہاتھ سونے دے گورے گورے، ہاتھ سونے دے گورے گورے، اکھیاں وچ داغ دے ڈورے، اکھیاں وچ داغ دے ڈورے۔ او رب ریجھا نال آقا نو سجایا تے سوہنیاں دے مان ٹوٹ گئے۔ کنا سوہنا رب سوہنے نو بنایا تے سوہنیاں دے مان ٹوٹ گئے۔ کالیاں زلفاں اکھ مستانی، کالیاں زلفاں اکھ مستانی، ویکھ کے دنیا ہوئی دیوانی، ہو ویکھ کے دنیا ہوئی دیوانی۔ کدوں جدوں زلفاں نو چہرے تو ہٹایا تے سوہنیاں دے مان ٹوٹ گئے۔ کنا سوہنا رب سوہنے نو بنایا تے سوہنیاں دے مان ٹوٹ گئے۔ مکھڑے تے یاسین دا سہرا، ایک صحابی جھوم کے کہندا ہے، روایت کریندا صحابی پیارا، میں ایک دن سے ڈٹھا محمد پیارا صلی اللہ علیہ وسلم، روایت کریندا صحابی پیارا، میں ایک دن سے ڈٹھا محمد پیارا، چنو چودویں سی تے کوئی کوئی ستارہ، میں دوواں نو ویکھاں دوبارہ دوبارہ، میں دوواں نو ویکھاں دوبارہ دوبارہ، پر خدا دی قسم او چن مدم دساوے پر محمد دا چہرہ سونا نظر آوے۔ مکھڑے تے یاسین دا سہرا، مکھڑے تے یاسین دا سہرا، ویکھ کے سونا نوری چہرہ، او ویکھ کے سونا نوری چہرہ۔ چن ٹوٹ کے سی قدم چ آیا تے سوہنیاں دے مان ٹوٹ گئے۔ کنا سوہنا رب سوہنے نو بنایا تے سوہنیاں دے مان ٹوٹ گئے۔ اور ہر شے واری یار دے ناں تو، ہر شے واری یار دے ناں تو، صدقے جاں میں صدیق عثمان تو، صدقے جاں میں صدیق عثمان تو۔ عمر علی جدوں سر نو جھکایا تے سوہنیاں دے مان ٹوٹ گئے۔ کنا سوہنا رب سوہنے نو بنایا تے سوہنیاں دے مان ٹوٹ گئے۔ اور سوہنے تے من موہنے آقا، سوہنے تے من موہنے آقا،
جدوں حبشی نو سینے نال لایا تے سوہنیا دے مان ٹوٹ گئے کنا سوہنا رب سوہنے نو بنایا تے سوہنیا دے مان ٹوٹ گئے سوہنے ورگا نہ سوہنا کوئی آیا تے سوہنے